बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु ग्रानु कतुन को मातवाई परीशे खान तासो गोरो खपल फेवरेट प्रोग्राम चिकम नुमदा खैबर सहर प्रोड्यूसर लाउंज ग्रानु कतुन को रहमत जॉन जबलक दस लार्शम परवेज भाई पाला नो खबर दस दा ग्रानु कतुन को चे नन प्रोग्राम चे डेरे मुदे पस यो कस खुमुज असरा बीमार हो शुक्र अल्हम्दुलिल्लाह नन सेहत याब दगराल है और बल यो बल कस वो चिकम द्रे एपिसोड से मुझे न पट सला हो अगम स्थानन माशाल्लाह मुझे खलक स्था और यो दो खलक निमिष्टा और खैर अगम दस तरह खबर तरह को फिलहाल जय और की गुना खबर का वना गरम का खबर दादा चे जर से चा पारा कदूरत मसातो जर से चा पारा बोगस मसातो जर से चा पारा बद मसातो जका च देना ओ तो नुकसान न रसी देना चा तो नुकसान रसी तो मुझे खपल जान तो नुकसान रसी जका च मुझे हर रोज कोशिश को चेहरा अगर अख्त तकलीफ और वास्ता अख अख मख्त रवाना वल रवाना जख पारी प्लानिंग कहीं तरीका जोड़ा कहाँ को फायदा नस्ता चिच्चा था खुदा पाक चूर इज्जत और चूर रिस्क लेकर दादा खुदा पाक वर कई नो पकार दादा चे खपल जान अखपल विना छनो न बेहतर दा चे मुझे हर चा पारा शो सोच चुकू हर चा पारा पॉजिटिव सोच चुकू अगर वो फायदा चाहिए चे एटलीस्ट मुझे पर्सनैलिटी बस आई मुझे मैंटली भी मुझे सेहत पर मुझ आई फिजिकली भी मुझे ठीक ठाक यू और चा ना स्वजिदना या चा ना हसद गवाना या चा पर से बहुत सातना दा गलत खबर दा दे सरा अख कस्त खु इच प्रॉब्लम न रसी अख तो पतम नहीं अमूर अखबल जान चे सोजू न पकार दा चे एटलीस्ट अखबल जरा सफा सा तू टोलो पारा बाकी से सोच कुछ फलान के खुद दूर मख्ता लाड़े फलान के खुद दूर मख्ता लाड़े फलान की सर खुद दूर गाड़ी दी ता छोड़ नसीब खबरी मुझे जोर रिस्क लिख कर दा गोर अब खुदा रा कही अच्छा चेर तम निकल दा आगा बखुदा रा कही खैर नहीं हाउ प्रोग्राम बस स्टार्ट हो फर्स्ट ऑफ ऑल मास्टर नाश्ता कैमरा पर वाला उषा पॉल पॉल हर कले दर तवायू चरंग है तबियात शादा पॉल फिट ये ओके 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 तो पॉल वाई फिट ये नूर न पैदे हो फिट पोस ले दा मुर सारा बल कस यो नास्ता फनाई साहब चिकम डेर बदरे एपिसोड न पस मुर लास्ट तरह गले दा हर कले हो जत फनाई चरंग गए बस खैबर सहर चे हर कले वायु डेर मना ना जम दरे एपिसोड रुस्त न रह गले मा ओ या हा गैरा जरी देखड़े दा औ दल तो उस जले से मा त खै छि दा गाय एपिसोड न त मिस कड़े आ बस देखे फाइन बाय द वर्क की मा खास अच्छा लगता सर बात खबर को श मजदार मजदार तावल को नी सु खुद दे न अलावा जलील साहब जकम लास्ट एपिसोड से बीमार हो अल्लाह बख्श सेहत वर्क रन देर माशाल्लाह खखकारी सलामुना वालेकुम अस्सलाम चरंग तासो शुक्र दे अल्हम्दुलिल्लाह अल्लाह करम ने जी चरंग मैसूस हो देर ख देर जबरदस्त ग्रानु कतुन को सर स्टडी मस खुदा ग्रानु कतुन को अस्सलाम वालेकुम संगा ले जी तेरा जुमा जनुमा आओ मा देर ज्यादा तासो मिस खड़ी हुई आओ इंशाल्लाह दे जुमा बाने बा तासो सर खबर या तरीम हिगी आओ जम द प्रोग्राम नु पा हवाले माने उस्ताद सुराई छेदा गडेरा मुहिम नजका छेदा यो गोल्डन चांस ते चकम तासो खुदा पाक दर खड़े माल हम खुदा पाक रा खड़े चिल त नेख पनी गमंग उस्ताद सु पवड़ा ने नासियो आओ उस्ताद सु टेलीफोन कॉल जखलु उस्ताद सुराई खलु पर डिफरेंट प्रोग्राम नु माने जमुंग प्रोग्रामों के बेहतरी संग रात ले स्तासु सरायदा अक्सर नमस्तासु गिले माने वे गाना चेहरा जी स्तासु सिफारिशात गुजारिशात पर मुख्तलिफ प्रोग्रामों पर हवाला ही करना आगा इम्प्लीमेंट की ना आगा प्लेटफॉर्म ने चैनल तासु बल्कि द टैलेंट हंट द पारसो सजल दा हो जमा स्वयं दल शो लेजल लग रहे ब्याद रबी खी खपकेगम चिकन नि प्रोग्राम के मन सरसन में टैलेंट रा नगे खपके जो बना खपके या बदी गिला ना कई ना ना गिला हम ना कई और खपगान हम निश्ता जक चमुर सरा ओसे बल मुरा खोज गोंदे यो कुशल गोंदे जवम च यो डेर खुश मिजाज गोंदे बल मासरा होस्ट मास्टर शेफ अहमद शेरम नास्ता अखबार से डेर ज्यादा बिजी दा पता न सकम खबर है वाई खुमा ते यकीन दा कंफर्म दा शिदा वाला जिने कोई वाला खबर है वाई अस्सलाम वालेकुम वालेकुम अस्सलाम तासता हर कले वायु खबर दे दु खबर तकुम पता से चल दे एमन औ अमनाल न दस्ता द पारा खबर द कनैया हमेशा दस्ता द बलाए खबर को म हमेशा प अखबार खैबर के दस्ता द बलाए खबर राजी एमन औ द मनाल द रोर द वादा खबर अच देनो आगा पखशवा दस्ता गब कल पखती लक वादो खबर है मा पर रुबा सला लेकिन गोड़ा मा न आ उजबे मा चे दे वही हुआ द ता सारा बात चे खबर को पदे टॉपिक मान दे खबर बको खबर हुआ और कना यार मु इस तरह दे वक्त यो मिनट हां गोरा तिरशी विजल के गयो बली जीने वेली उ चे आगे वादा चे देनो आगे की कम जीने को वादा चे पटाए मोनी शिकन 24 बार आ वा वा बे फातिशी औ द दे लको मुआ द उसकी गी औ द जीने सा द जीने सरे की गी
نظمیم زبور استاد پارادیر نرم جذبات نرم او خوبگی گی مزرگ کانا تپوس کوما یارا ملی تیم آورو ری ملی ملگر خودی هم کانا تیم آتربو ری ملگر خودی هم کانا تیم آپلا ری ملگر خودی هم کانا چپ جا کلیک خودی هم مورس طرح یو برا حسنی دے وقت ناس دا دے خبری منتا دا جواب درکو خوصا برو کدا بلا مورس طرح حسنی ناس دا دا یو زم چی خیبر ٹی وی وال یو زم چی دا سے زانگڑے پروڈیوسر ڈائریکٹر او ارواخاد او ارواخاد ستوی مرحوم شادی سے اب دی وقت مور سر موجود دا اگو تاہم ہر کلے ستڑی مسو چرنگ تاسو شیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ او نن اوپننگ کرا بے حد اتا چھے طریقے سا او کنا او دا اوپننگ ایم نا دا او پروڈوسر لاؤنج پروڈوسر لاؤنج گپ شیر بے دے ٹیمز اس دیر زیت مصروف ہے ما پا بیگو کے خبر تکو ما مصروف ہے ترا شکنا اس لوگا وہ گورا دے وقتی ویل چھے زمان دا کپڑے او خایا او دا او خایا او دا او خایا لگ دے پچھ دینو آغا براشو او بیا اس دا خوشحالے خبر چھ دینو آغام دینو زمان مجی چھے آغاب ام دستا سورا چھ دینو بیا ما خوشش کارا کو پلیز دیزین ما خالا جو دا دل تکی بلا رو سکن خدای تا تا کیمرا غستل چر دم چر دم پانی دی ما والا کسے شکارا زما دے طرف نا ما کسے نکڑا شکارا شکارا شولا پانی دی جی دا ما والے پانی جی زما دے طرف نا دا پریشے دے طرف نا دا حاجی سیب دے طرف نا دا جلیل بھائی دے طرف نا پنائی دے طرف نا پال دے طرف نا دا خیبر سہر پروڈوسر لاؤنج دا ٹولو دے طرف نا کیوان حامد راجہ صاحب چلے نو آگوی نن برڈ دے دا ہیپی برڈ دے ہیپی برڈ دے ہیپی برڈ دے تو یو میرے رمان بھائی دوے کیوان صاحب نے کتنی دفعہ برڈ دے مناتے ہیں ہیپی برڈ دے ہیپی برڈ دے to you happy birthday to Khyber happy birthday to you پروڈوسر لاؤنج سمرم زمونگا ملگری ممبرز چلے نو آغا دی کاغا ٹرانسمیشن والا دی کاغا پروڈوسر چکم پینل باندے ناس دی جاو ٹیکنیکل باندے پرویز صاحب پرویز بھائی صاحب وقتی وقتی راگ لے نو دا سٹول ہوتا زمونگا چلے نو نیک خواہشات نیک جذبات چلے نو آغا دی والا تعالیٰ دیتا ستا یو بہترین صحت مند او دا خوشحالون ڈک جون چلے نو آغا در کی اوہی پا پختو پوئی کما پختو آغا غوالی آغی مانی بے پوئی کیوان بھائی کو جو پشتو چاہیے اس کی وہ سمجھ آ جاتے ہیں جو نہ سمجھ نہ چاہتے ہونا وہ نہیں کہتے لیکن میرا ایک کوئسن ہے کہ کیوان مجھے لگتا ہے سال میں دو سے تین دفعہ برتھ ڈے سیلیبریٹ کرتا ہے نہیں نہیں ایک ہی دفعہ کیوان ہی گفٹ کے لیے کرتے ہیں آپ کیونکہ یار آئے دن میں فیس بک پہ دیکھ رہی ہوتی ہوں ان کی برتھ ڈے ہوتی ہے نہیں نہیں ان کی 4 فروری کی ہی ہوتی ہے ایسے ہی ہے ایک ہی دفعہ ہوتی ہے ٹھیک ہے اور باقی بھی جتنے چورا مزخنہ پوری وہ میوزک تو تھوڑا سا بجا دیں حالانکہ پارون زما جلیل بھائی گائیں گے جلیل بھائی گانا گائیں گے جلیل بھائی گانا کر دیں ہلکا سا ہیپی برتھ ڈے مل کے گاتے ہیں کون سا والا گائیں ہیپی برتھ ڈے ٹو یو ہیپی برتھ ڈے ٹو یو ہیپی برتھ ڈے زمونگا طرف نہ روڈ چلے نو اگر ٹول خراب دے نو پا موٹر سیکل رات لما کیک میرا ہوڑا ہو خو کیک رانا پرے ہوتا دے کیک نہ لسی جوڑا شوا ایسا سڑک جسی دے کہنا بھئی گردے میں اگر پتھری ہونا آئی جی پی روڈ پہ پیدل آجو پتھری ختم ہو گئے نو بس اگر دوم رہ خراب کن اگر بھو مونگے دلتا کہ ماں پورا پورا کوشش اگر کیک نہ لسی جوڑا شوا السیب مراوڑے وچ کلی خبر نہ نو بس اگر بس بیا ماویل چ دمر زنت غوسہ او دمر غوسہ چ تاس سوچتے چ حد نہ زیادہ حالانکہ نن سبا چ دے کنا دا یو نو یو
wing ya department jo chhe kam che misal Khyber TV da chalor wale channels programming chidi kana wage shakal age screen age colors age bare ke wage kewan Hamid Raja de age mashad pura us pa excellent de de cyber wing nu mega der mushkil da chapse danish wheel da cha age age kam strategy and planning oh da matan raz da matan au gora age age short form chidi age da state com ناغه می کلیم کړه نوغه کړه تنه کوټ نامه دا مبارک وي دا مبارک ا دې می ټیګ نه د خوش کړمای چې یو پروگرام پکې نا دواړه بچې کاری خلا کې بوټه ټیګ نه د خوش کړه والے بس کنه ځه خو ګوره دغه د کنه زه نه نو دا دا څه کوي دا ټیګ دا دا کوټ په واچې مشام باور چې دا کوټ ماما دې ټیک نه دا بازار بدل نه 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 ما ورته ویلو خبر ته ویلو چې خیر دی یو ګنټه د پاره ای پرفیوم استعمال کړي نن مې پرفیوم هم نه لګي اے فرشی یا خود فرشی جی جی یا خدای ډیر زه تو خیر دی یا غا دکان والا کما کړل کما کړل ډیر ما ته لیک لګي دا کوټونه دی او دا جه کټی دی او دا اپر ایکسترا هوشیار دا دکاندار غریب ټګاو نه هغه خبره از تکو ما غټ برانډ دی خو چا چا دالی تلګ نه وي د پټه میچ دا اوس کم برانډ دی ځکه چې خډیر مشهور شوی دی پاره کې کنه نو ما دا ټیک دی کې دا د تخایم ام ښه وګوره دا ټیک غوی دا 15 اوسه چل کئ هغه ټیک پدې کې لګی کنا چې دین دا کوز دا دغه نوم به چرته راشي دا ما پټکړې نو ما ویم زه دې پروګرام کې به واچم بیا به واپس ودرې زه زه چې مته وایم ضرورت ډیر و چې دا کار وکړ نه نه دخل غو ته چل خایم دا ولې شش خل غو ته دوکو چلو نه سم مرزي چې دوکا چل زور دو نه نیم زرا نه نیم زرا نه هزار او 1500 نه نیم زرا مبارک مبارک نو بس خبره زاد چې ګوره چوس نن زه روپې لګې نو کم سه کم چې درې پروګرام څه پکې کم کړ اوس اوس چې زدا سې کومه چې ز پ یو دغه باندې واچو من بس هغه باندې کی کړ موږ غواړو کو ته دوه نمبر ما شاو ورسا ما سبزی رټو نو شاو دا ډېر نه ګوره خایم نمبر انسان دا نن ما ته پته ولګېدل چې دا دوه نمبر انسان نه نه دوه نمبر نه م الحمدلله نه زه چار نمبر یم زه چار نمبر یم نمبر پای کې لکه ډیر چې دی نه نه وګوره دا یو ځل خيار ب پلس یو ځل خيار دو ځل خيار اوس ګوره صحیح خبره ته کوم خجلی بای دا مغلط دا سم شومان پر غلاین استمیش دا چې وینې مور ګډ چې غاشو سره پیدا سره را چې غاشو نه ول نه راغلی راغلی د دنیا دا دا سره د غاشو پیدا شو بار از تاسو ته چې نه زما او د نن سبزیانو رټونه ته خایم به تاسو مخ کې څه کوی یا کوی به جلیل بای نه یو خیسته غو سندره چدینو بہاورو هغه به کمپلیټلی چدینو ډیډیکیټ کو جی مونږه کیوان صاحب ته ٹھیک ده بالکل او شاباش تا پروگرام په خیر دی هغه لانجام ده خا په خیر لانجه چدینو هغه بیل ده هغه ماته هغه بغیره ته میسج کړو په لوې خو ما ویل چې بیا به زه پارام باندې پڑھاو کوم موډ به مې خراب شي نو به ته دا چې بیا به روست پڑھاو کوم او بلا هغه له علاوه ان شاء الله نن چدینو نو خار ته بوم زم کنه خا نو خار کې مې ریکارډینګ ده او کوربا کې به ریکارډینګ تنه چې زما به او پینزونا دا سی بیزی دی غریبان پروڈیوسر پینزونا تر لس بجو پورې بل تکي و غریبان څه پیسې علي تر خال غریب لا پتا چا ټایم خوې کنه دا اوس خپل پروگرام کوي به دا بره دومرا زیاته روپۍ ګټي او پیسې بنا خلو ها لک لک روپۍ چې اکاونټ راځي پکې وي غریبان په دوه مزه تاسو خو دوه ماته خبره کوي اخو شا خاجي ګانو کتن کوه بخلې ګوړه شان دمه چیرته بل بل وسه صرف بوره سره وسه بیا خپل پروگرام خیبر سحر پروڈیوسر لام چې هر کله وایو ایکچولی ما کوشش دای چې زمش کو مختصه ته جان تو کوم خپل شکارا کنه شکارا خیر دی وخت ما سره شاجی صاحب دا سیټ نه و درېدل اول ناس او وسو درېدل خودی راز نه ما زدل تا ولاړو ما ها لکه دا چې او بار می اسمان بوټي درخت ونه
بعد ګلونا غرمه موسم دومره زبردست شوه دوه درې ورځې بارانونه نه پس چې غرمه را نو یاره سم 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 ایسه زه خو شه دوه درې ورځې نو بارانونه مستلی و احمد ته چیرې یې نو چې اوس هغه ته کې ولاړ دی او هغه بار نظارې کوي نو زه دغه نه کم يم بالکل نه زه به بار نظارې نه کوم ته ورته تیز کارا او احمد په لابلام چې نه زه دغه نه کم يم احمد چیر شاته هغه لینډسکیپ څومره مزیدار ډیر مزیدار او ډیر زیات خده او اصل کې چې دی نو ما ویل چې بس لږ غونډې زر منډي ریټ چې هغه تاسو ته وایم بے زما سره یو ډیر گرینڈ چې نو ریسیپی جوړی دوه والا د نو اغم تاسو ته امبیاګې نه پسته څه کوي هغه کوي پورا وعده تیار ده اته دین بعد مور سره سرپرایز هم درکره سرپرایز هم د زما سره یو سرپرایز چې نو هغه یو سرپرایز ګیسټ هغه د پاره بوم چې نو تاسو بچی دین نو کېلې خاجي ټولو نه مخ کې خو چې نو د منډي ریټ بیا به نه پس ریسیپی طرف ته چې نو هغه برازو چې مونږ چې نو نن ریسیپی چې نو هغه سره جوړو د ریسیپی چې نو زما سره چې دی سټیم روست دی چکن سټیم روست دی او چکن سټیم روست باندې ما سره جی چې پدی باندې ما خط طریقے سره مصالحه لګولی یا سورمرچ کې دنیا پاوډر د ګرم مصالحه زیرا سپیر کې او د هغه سره سره د نیمبو او او لک شان د تیل چې دینو دادی صحیح ده جی دین پس ما سټیم کولو د پاره سکړی دي چې د ما دلته کې او بچ دینو اغه یې خې دي او بچ دینو پدی کې بداز کې اکدم او دا به پراپر طریقے سره چې دینو سټیم بشي مینیمم ټایم بده ته چې کومه ورکاو نو اغه 45 ټو 50 منټس یې نو اغه با لکه پاو کم ګینټې نه چې ونی سي نو تر 500 منټه پورې به مونږ دې ته ټایم ورکو چې دا په دې کې دم باندې چې نو پوښ یې نه پس پچې نه دا فرای کو صحیح ده جی دا خو به زه یو سات پس چې نو په دې کې پرورو کې اکدما بلکې اوس په کې یو ځکه چې بیا ټایم چې نو هغه باندې ملایوي صحیح ده او دا غټ سایز والا دی په بازار کې چې کم ملایويږي کنه نو غوي واړه واړه چکن چې نو هغه یې کی دیکھیں مثال اول نه پلګول د کنه مثال می لګول کنه هغه وجه دا چې دا سټیم کې دو کې چې دی لکه چې صحیح طریقې سره دا سټیم شي ام چیر ورو نن ډیر ښه شه ده زه مرستو کوم درته نه نه مکوا نه رښتیا ام د او مزاک ام د کوم را شو کوم نه چې لا چکن کچا دا خیال کا وکا ام غل پاره ها دا به پدې کې پراپر طریقې سره چې نو هغه بس دې کې چې کما هغه او بلګي ویل کنه هغه به مونږ پدې باندې سوس چې نو هغه واچو واه واه ټیک دی جی او دا دا تور مزدار ماته نمکین او کټا میټا ذائقہ پچا ډیر مزیدار بچ دی نو هغه بلګي ها بل طرف ته چې نو مونږ د ناشتې لپاره خو همیشه دا سی کنه چې مونږ وایو چې مونږه دا اګو استعمال کوي ادا سه سوزونه چې پاهي کې ریچ پروتین چې دینو اغای تاسو ته پته ده چې بهترین پولاد چې دینو اغا په پالک کې دی او پالک چې دینو اغا لاهوري پالک کې ذائقه چې دینو اغا ډیر زیاته ښه چې دینو اغای نو لاهوري پالک ته زما سره اغه سره بچکن چې دینو اغا به جوړیږي او دګي نه علاوه اګي نه علاوه بس کېږي چې تاسو منډه ریټ چې دینو اغا وایم ټماټر چې دینو یو زلبیا ډیر زیات ګران شي وی دي منډه کې چې دینو اغا یو نیم سو روپے کیلو چې دینو اغا دی او بازار کې خوراته مارکیټ کې راته پدې چې مارکیټ کې به ریټ چې دینو هغه بسی بروکلی چې دی چې هغه ډیر کم خلک پیژنې خدا ډیر زیاته خچ دینو سبزی دا او دا صرف او صرف په شپېته یا پاویا روپے کیلو دا عام مارکیټ ته یا غټ سپر سٹور ته ارزان دی ارزان دی چې غټ سپر سٹور کې ځای 500 روپے کیلو سیسمی سټریټ کې دا بروکلی چې دی هغه پورا یو سیمبل ساتل او بالکل او دا بروکلی موږ ایز ا سالاد استعمالو یا کدې څه سالاد دا پخو دا پخو سالاد ګوبي او کیسه لګونه بلانچ کی بندا لگا ہلکا ہونے وہی شے ہے ہلکا سوتے کی یا بیا گے نہ پاس لگوں نے فرائی کی ادرک چھ دے نو ڈیر زیا ترزان شے ودے پہ 180 روپے کلو دے انیمبو چھ دے نو دے گے نہ زیا ترزان شے سلوی کرونا تر 500 روپے پور کلو سلاد پانی چھ دے نو یوز لبیا ڈیر زیا ترزان شوا چھ اگتا سوتا تقریبا سے 15 روپے بانے گڑے چھ دے نو ملاوی گی گازر انتہائی ارزان دا چې هغه کې کیریټین چې دینو موجود دی او د سیب مقابله کوي او د جوس چې تاسو ته ډیره فائدہ درکوي دا چې دینو اصلو نه تر 130 روپو پورې دړې چې دینو هغه د بادرنګ چې دینو هغه بهترین بادرنګ هغه په 500 روپے کیلو دی او چې دړې پیسې بخلې نو په سلوي خپري وزي پودینا چې دینو هغه بیا یو ځل ارزانه شو دنیا خو انتهایی ارزانه ده په 100 روپے تاسو ته دغه سي دوه غټې غټې ملاويږي خو یاد ساده چې په منډه کې او به دغه نه علاوه اوګا اوګا چې نو هغه لګ ګران شوا هغه په 350 روپے کیلو دا الوګان انتهایی ارزان شي وي دي یو نیم سو روپے باندې 15 کیلو تاسو ته ملاويږي پیاز دا غین ارزان دي 120 روپے کیلو چې نو هغه کیږي خو دغه سره سره چې دی تیل چې دی
تیل ډیر زیات ګران شو ګران دی تیل ډیر ګران کوکینګ اویل چې دینو هغه ګران شي په ټوکی هغه په منډه کې ناراضی نو لحاظ هغه ریټس بنوې ما خدا سوزونه په منډه کې راځي دلیل بای ما ته ګوري دا سوزيږي نه نو ما زړه سوچ کوم چې د سبزیانو ریټونه هټول شو اس کو کینگ آئل تلار دینا پس بیا اڑو تلار شی دینا پس بیا پیٹرول تلار شی کسا بڑے رہ اگدہ شی ہمونگ سارے اس میسیج دے دیر ضروری سروت علی زمونگ دیر مشہورا فنکارا داکارا دا او اینکر ہم پاتے شوی دا خیبر ٹیلیویژن سارا دیر نوید آگے سفر دے فنی نو آگے ما خو تا دیر ریکویسٹ کو پا بریک دوران کی آگے سارا خبر اترے ہو شوی نو ما تا ریکویسٹ کو چیرا آنیر تاثر آشی دا پیغام پا خپلا ورکی پاکو اینا اس لکسار وقتی دے دا پاسی دلی یونو تزمون دا پیغام چیدے اگا ورکا سار وقتی اگی پروگرام مکتا دا اگی داو کتل چیدے کیوان بھائی چیدے اگا سالگیرہ دا نو دا اگوی دا اڑا خوا اور رزوان بھائی کم چیدے اگوی ہزبند دے یعنی شریک حیات دے دا جون ملگرے دے نو دا رزوان بھائی دا اڑا خوا اور سروت علی دا اڑا خوا کیوان بھائی تا دا سالگیرہ دیرہ دیرہ مبارکی جی تاسو وارد لے سروت علی تاسو ډیره زیاته مننه چې تاسو پروگرام چې اټلی شرکت خوښ لکه نه جی بالکل واتس اپ نمبر زموږ چې په سکرین باندې بار بار خوده لیکيږي واتس اپ باندې تاسو موږ سره رابطه کول شي چې تاسو کې څه ټالنټ دی چې تاسو کول غواړي تاسو زموږ پروگرامونو په حق لا سره رائے لري نو راځي چې موږ دا پلیټ فارم دی پروډوسرز لاونج په دې کې تاسو خپل خبره تر کول شي غانا وایې کنه یار تا ډیډیکیشن کوولو غانا پلیز ها غانا مزدار غو نه غانر ته وایا ګور پنای دا گدر کې مونږ ته دومره مس کړه وي دومره می مس کړه وي چې رستا د وجنا ما د بل چم تعریف کړه او زبردست دو ګور کړه او او کړه ډیره مننه ډیره مننه او ستا غیر موجودګي دومره نقصان دی و چې بل کس پکې سندره و ولا لوګړا شو دا سوې نو بس تو ګور هغه ثبوت نه کوم درا او او رښتیا وایي رښتیا خبره چې تر هغه له بچو کار نه خو دو بجې خو مام سندره ویلې هغه پکې کنا او تخته شو و تختا ہو گیا سیدا پال واٹسن پال واٹسن واٹکنسن یہ مجھے پہلے جلیل تا دمرا تعریف چکو کنا یومن یومن رورا پال واٹکنس پال واٹکنس جو ہے پال واٹکنس منسرا گڈ ون دی او دیو اکثر پختو سندرے چے دے چکے اور دلی نہیں یا پتہ نہیں نو کوشش پکو چدا یو بیخی دیو کو بیخی نے دے دلے لیکن آپ پیچھے کارڈز دے دیجئے گا اور کوشش کرتے ہیں ٹرائی کرتے ہیں اللہ دے پکی خیر واچے اعظم کا گدر مال راڑا کنا سوری ہاں جی نہ خاموشی چې نه ډېر خپل احتجاج دی تاسو کو ته کتون کو زلک سات د بار خاموش شو مو خاموشی شو نو د زمونږ میډل ایسټ کې کوم مسافرانی دا غول پاره او ظاهر دا چې د سالګری موقع ده نو دا خو باغې سر تاسو ویل ډیډیکیشن بشي او سندره دا سې دنو هغه وی کنه چې منزل که زمونږ نشو مزلونه خو بوي احمد شیرا لګ غور پکار دی کنه نو زمونږ چې د فنای صاحب هم دلته په مثال خو د مسافر دی خو بهرحال پاکستان د دوی دویم کور دی نو دا د افغانانو لپاره هم دا سندره شوه ډیره مننه وای د کلی کور در په دریا مز پردی وطن کی مسافر یا مز د کلی کور در په دریا مز پردی وطن کی مسافر یا مز او مسافر یا مز او مسافر یا مز او مسافر یا مز او مسافر یا مز د یادولو زما سوک نشت دے د یادولو زما سوک نشت دے نہ خود چاد زڑگی سر یا مز پردی وطن کی مسافر یا مز ہو مسافر یا مز او مسافر یا مز ہو مسافر یا مز او مسافر یا مز رات ابئی بابا وئی بس کراشا رات ابئی بابا وئی بس کراشا ملک دے پردے پردے نوکر یا مز پردی وطن کی مسافر یا مز
او مسافر مزه او مسافر مزه یو زل بغوان چې تاسو ټول ما سره وایې مچې فنای پریشې تاسو لګرستو کوي استای د کلی کور در په دریا مزه پردی وطن کې مسافر مزه ریپیټ د کلی کور در په دریا مزه پردی وطن کی مسافر مز او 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 ماویل ماویل کنا دین پت پتا سوئی او دک او دغر پسر می او کلی د پختو خود پختو میوزیشن په بریک نه مخکې مونږ تاسو ته چې مونږ په دې کې یو پیالې چې نو هغه تیل چولې کې پس پیاز پیاز لا پورا سره شي ویني او چې دینو هغه پکې هغه وګا درک چولو زه همیشه به چې کله ساګ تاسو په خوي اصل په کې پیاز لګ براون پکار لګ ډارک ولې چې مسافر یې هم نه پیو نو دماغ له دې نه پس واپس راځو چرته مزه ګوره خیبر سحر پروڈیوسر لاونج جی ګرانو کتن کو تاسو یو زل بیا ز هر کله ما یم خیبر صاحب پروڈیوسر لاؤنج ہے گانا کتن کو بریک نوال تا سمورا خبر اکر چمور سر انن تا سپارے مل سرپرائز ہم دا ہمیشہ مجھے ہر پروگرام چھے خبر اکو چھے مور چکم دا پروڈیوسر لاؤنج تا تا سمورا یو ورس اپ نمبر تا سر شرکو تا چکم نوے ٹیلنٹ تا آیا کا تا سو سنگر یو تا سو کا ایکٹنگ شکو لیسو تا سو کا سیر پینٹنگ شکو لیسو چکم ہم تا سو ٹیلنٹی تا سو خبر ویڈیو یا خبر چکم سکیچز دی چکم پینٹنگز دی یا تا سو کم ہم سکیل دا آگا مو سر شیر کو نو دا دا سے پلیٹ فارم تا سو مجھے آگا تا سو ویڈیوز کو بشیر کو تا سو با انوائٹ کو ہم نو دا غی سلسلے نن کڑے مجھے جاری سات لے دا اندن مجھے کوشش کر چے بالکل دیر زیاد ینگ دیر چیلنٹڈ دیر زیم چے خوب ہونے معشوم دا دیر راگا دا مجھے پروگرام تا اور زیم چے دیر سوری بخانا وانا میکلی کوکنگ روان دا نو مسالے مسالے خوشبوم روانا دا نو ګرانو کتن کو نن موږ پروگرام چې ما سره د وخت ناستا عالمگیر خان هغه ماشوم ته د وخت هر کله وایو ټول به ډیر وام ویلکم ورکو السلام علیکم عالمگیر خان وعلیکم السلام چرنګي عالمگیر خان الحمدلله شکر طبیعت ته شدا خیر دی الحمدلله ګرانو کتن کو عالمگیر 10 ماشوم ته چې اوسې میډیکل کالج کې ایڈمیشن هغه ستل دا ور سره چې کم دا دو مارغو صابین تعلق ساتي چې کم ټول نه زیاته د وزم چې صحیح مانو چې خبرو کوم چې ټالنت چې شیدا دے پوئٹری کئی شاعری کئی خو انگریزی چھے مطلب دومرا ینگ یہ چھے انسان دورا گہرا سوچ یا دورا شاعری یا دورا ادب فکر سوچ نہ کول ایسی خیر دا وز عالمگیر نہ پتہ کو نور خبر ور سرکو خو فی الحال عالمگیر نہ پتہ کو چھے عالمگیر بچے تاس چکم ایج دا اسپیشلی میڈیکل سٹوڈنٹ یا تاسو لا چکم دا انجینئرنگ والی نو اخو سٹوڈنٹ غریبان لخپل سبجیکٹس نہ سیر وتلے تے دا شاعری پلا چرنگ لاڑے بس جی زما دا وقت سر نه دې ته چکم دینو شوق وو سٹڈی سر سر چکم دینو ما لیمیٹڈ دا کې دام چکم دې جاری جاری ساتلی وا چې سٹڈیز هم افیکټ نشي او زمنګا چکم دینو زما کم خپل شوق دې غوم جاری شي سر کې خو ما جنرالي بس پوئمز لیکل زما دا بک لیکل او سر اراده نه وا خو بیا بک لیکل دا کنه او جی دا بک پبلش کړل دې اوس ما سره دا بک تا احمد تی او خایا دی طرف دی طرف ذکر اغما چې لکا خبر کیږي دی مرشم کیږي د ثوابه کیږي نو د دې کیسه شکلی چې ثوابه کې چې دینو ډیر زیات ټالنت چې دینو اغه دی او د دې خبر کې هم سشت نشته دی چې ای وی ٹی چینلز نیٹ ورک همیشا بغیر د سلاله چا بغیر د س د س چې زمونږ چا نه ستو کوج دا بسو کی اغه ټالنت چې نو اغه پروموټ کړو سپیشلی د پښتنو چې کم دغه دی ټالنت دی او پښتنو کده ماشومان سره ټالنت ټوم چی د دې ماشوم چې کله زما سره خبر او شولا نو به هغه نه پس چې نو ما ویل چې یار د خوري زیات دوری قاضي صاحب سره ما خبر ډسکس کړم پهل خو ماشا اسماعیل بھائی سره کړه هغه ماته وی چې اوکے چونکه هغه پروگرام مینیجر دی به هغه نه پس عارف قاضي صاحب سره
چه دې دا سر ورک ما او کتلو چې دا د دوی پهل اړم بنې چې دې دا د دوی بوکته او دا امازون باندې چې نو شایع شوه دې چې یو غټه خبره ده پبلک سلر څنګه چې دې نو لکه وګوره چې ډیجیټل میډیا چې دې نو هغه دور دې نو پاغي باندې نه رہی نه مخ کې دا شیر شایع شوه خو دې غي سر سره دې اشاعت چې دې نو هغه په هارد کافی کې هم شوه تقریبا 200 کاپی چې دې نو هغه دې چې دې نو شایع شوه او دې ماشوم چې دې نو هغه سوي چې میټ یور بیٹر سیلف انگلش لٹریچر استاد تا د دې کریکشن چې دینو د اغوې نه کړي دا وایي چې اولی مې نه کړي سر ما خو دغه سره پروفیسر دي چې اغوې نه بدی او سخلیم دا مې چې دینو د اغوې نه کړي دي نو لکه ډیر زیات خبره خوشاله پدې و مونږ ټول پروډوسران جلیل بھائی مې او یار فورن د دې نمخ کې چې مونږ نور ګیسټ چې دینو اغا دا سه انټروډوس کو یو دا سه ټالنٹ چې ها همیشا وګرځي د دې کریډټ چینو جلیل بھائی تام زی ځکه چې جلیل بھائی همیشا وای چې نوې ټالنٹ پکار دي نوې ټالنٹ هرگز دا مطلب نه چې مونږ تاسو وای تاسو آرټیسټ وی یا تاسو د هوست وی یا د سوي نو هغه دراشي هم جلیل بھائی صحیح ویم کنه نه څه قابلیت خو پکار ده قابلیت چې قابلیت ته وګور د خبره ده دی باندې مزید څه خبره کوي هغه تاسو په دې سٹارټ چې کوم به هی هغه یو سرنامه وته وایو کنه هغه کې چې دیو سه لیکلی دی نو هغه دا وایي چې لیټس ټرای ټو بی بیټر اینڈ دی ٹائم بی دی ویٹنس دیٹ اور بیٹنگ ہارٹس وی آر ناٹ ڈیڈ آل دی ٹائم we're not dead all the time we're not dead all the time ji sir dasida kana ji bilkul ha padi mane marana ta su aiche da da de alfazo istemal ta su pa start ke wale ha bilkul sahi da ji zama che kam deno the book man team da ka de che insaan che kam deno ka har sura betterment taraf ta ji no de perfect nishi ke de perfect zat yau de sirf yau no اس دی تا تکم نظر سره ګورې ز دی تا دی نظر سره ګورم کچره انسان پرفیکټ نشي کې دی نو مطلب دا دی چې دکه اني ټایم د نور بیٹرمنټ زایشته نو دک ما د خپل بوک چې کم دینو تیم دغه کړه دی او سٹارټ کې ما اور کړی دی چې لیټس ٹرای ټو بی بیٹر اینڈ لیټ ټایم بی د ویټنس آنے والے وقتوں میں جب زمونگا کمنگ جنریشنز راضی نو غی ب زمونگا گواہی ور کئی ٹائم ب زمونگا گواہی ور کئی ایج دمر کم ایج او پدی کم ایج کے تاس تو پتہ شتے چے انٹرنیشنلی پ دنیا کے آغا خلق تا ڈیر جاتا ویلیو ور کڑے کیگی کم دچا چے لکلو سر تعلق کی او دے معشوم ب دمر وڑو کی ایج کے چے دے بک لکلے دے بل دادا امیزون تا خبرو کا امیزون مانی چے دے مختلف پروڈکٹس ملاوی کی گنا خدا دا بکس چکم آن لائن نن سبا دے سوشل میڈیا پ وجہ بانی او د ګوګل په وجه باندې دومره کار آسان شوه دي چې خلکو کې دا ریډینګ چې دی هابټ بالکل ختم شوه لکه دا ریډینګ حالانکه د دنیا کامیاب ترین خلک ته سټڈی کا هغه ډیلی چې دی بک ریډ کوي ایون که بل ګیټس دی کبل دی کبل دی زچ سم نمونه والا مکه نه دی وخت کې پروګرام وخت به کم پاتې شو نمونه بډیر شي هغه ډیلی بکس وای هغه کنه د بیسټ کمپنی از ا ګډ بک بٹ اګنورنس is the worst companion no sta best company shida aga book de dadra khabara ma sara so pegamuna da pegamuna bazu ma zaka che ta so bya chala moka na war ko yo mer sabar na na yo mer na na zana na man alamgir na da ta so do na da se chal le yaar na kada kama tarika da alamgir sara da khabara na ukra chap sha alamgir salan de swazi chalo ka zar ka zar ka alamgir am la ke che kai مسالو کې سور مرچ کې زیرا گرم مسالہ کورکمن او مالگا اگر مو شامل کو اوګه درک پیس مو شامل کو مسالہ خ جوړ شو بیا مو پک چکن ایڈ کړو او دې کې دا ټول نن چې کوم ریسیپی دا هغه د د لاسر اوس پدی کې بس مونږ سر پالک چ دینو هغه ایڈ کو او دا زما تاسو سره واده دا چوس کله دا پوک شي ال بس تاسو سره خبره کوم دا سړې فایر کیا دا خوا کې چا سره نه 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 هغه شی اوس وځو پټی کو مسالہ دا نه پټ کو او پټی کو الله دې یو پټه ماو کته چا وسو یو را کا خره هم دغه دک نه خره بس نه خره هم دغه
نو تا دا ذوق فکر ادب او دا خپل ځان باره سوچ کونه دنیا باره سوچ کونه او دا پوئټری طرف نه رجحان اڑکیواله خوراغله خو سه مینج کی چرنګ اوس جی زما دا سه کار دی چې ز فورس کوم نه اوس فار ایگزامپل ز فورس رائټینګ نه کوم چې ما ته د سوک ټاپک را کی ز پاغه باندې لیکل کوم زما رائټینګ دا سه دی چې اني ټایم زما ذهن تسرال پلار روانه دا کسه سوچ کې اینی ٹائم چې کوم دې نو ذہن ته سره له غضب پین ڈاؤن کم کله کله پاتې شي رانه نو بیا یې روم شي بس زغلر شي خو زما خپل دغه دادې زما رائټینګ داسې خوخي چې هغه بنده ډایرکټ ذہن ته راشي او هغه ولیکي نو دک وجه باندې زما میډیکل سټڈیز هم نه افیکټ کیږي زما ایف ایس سی کم سټڈیز زما ایف ایس سی اوس کمپلیټ شو نو هغه سټڈیز هم افیکټ نه غورځي او بس کدا دوا هفتې پس ما پوئم لیکو کدرې هفتې پس نو صبر نه چې کوم دې نو کار اچھا ایو بل خبره عالمگیر نه پد کوم عالمگیر دا راته وایا چې لایک دا دور ینګ ایج چې ته لګیا یې کوشش کوي تا موست کم سپیسیفیکلی تا چې کم فوکس ډیر زیات تا هغه په سیلف باندې دا د دې زما چې کوم دې نو خپل انسان چې کوم دې نو زوام چې انسان د ځان د پاره خوي نو هغه به د بل د پاره خوي چې انسان د نورو خلکو د پاره خنه دي دا الټیمیټلی دې د ځان د پاره هم خنه دي ک هغه ته داسې لګي بعض اوقات مونږ ته اوسیز لګي داسې خو هغه اینا نو که انسان چې ځان د پاره خوي نو دی به الله بل د پاره خي او چې د بل د پاره خي نو الله به ځان د پاره خي هغه انسان چې کوم ټول دنیا خوشحالي ټول خوشحالي هغه ری پخپل غمزنی نو ته دې حواله سره سمې نه غواړې نو جی زما په هم زاګه بارکې نه دی زما زما د خپل دې باندې رائے سره دې دا رائے معلوم کوونه وانه نو زمونږ هغه طرف ته لا زما چې کوم پوئټری دا نو دې تی محبت پکې نه او جی هغه طرف ته نه دې نه محبت نه وای نه کیریئر کونسلینګ اټس کوائټ ډیفیکلټ ټو پلیز ایوریبډی لکه ته وای کنه چې انسان خپل ځان خدای د دنیا ته ټول د خدا هر کس خوشاله چې کوم دنو دا مشکل ده بلکې ناممکن ده چې کوم دنو خبرې او دا ډیس اګریمنت چې کوم دنو پیغمبرانو سره راغلي دنو مونږ خو بیا عام انسانان یو نو چې کوم دې خو انسان خپل کوشش جاری ساتي د سره بیا چې کوم دې ته به سټیسفایډ تا سره یو کس وی دوه کسان وی درې کسان وی سوره کسان تا سپورټ کوي ته به پاغه هم سټیسفایډ وي بالکل هغه کم فیورټ ټایم چې تاسو پوئټری هغه ټایم هغه انکمینګ راځي په مزګو زما خو جی اني ټایم کله سحر مقام غرما اني ټایم چنا چور تر ایسی خیر جلیل صاحب سره ډیر زیات میسجز دي عالمگیر صاحب سره نور خبرې کوم کچھ ټایم لري ته مور سره خدا ٹھکا ٹھک ٹھکا ٹھکا کر رہا ہوں زمین چ لگی اوس تا صبح اس مہربانیو کہ یو پنجم منٹ ولا خاموش کی اوکے اوکے او چھ پکے نی نا دا تا سو قسمت ٹیلی فون کال دے السلام علیکم رحمت اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ جی کو دا کم زنا زا شکیلا خبر کوم اس انگلینا جی شکیلا پروگرام بس ویل غواڑی تاسو پروگرام زمون ډیر زیات خوخی دي د ټول ناول ز تاسو ټول ته دعا سلامونه او علیکم السلام الله دا سي زلین د ستور په شانتي زلوا او همیشه تاسو الله خیر خیبر لکه مې دی ورته امين امين نور بچو وینا غواړي ګولې نن ز تاسو خبره کول غواړم چې ما به پکې دا چینج درا لیدلې یا تاسو په دې سټوډیو کې دا ای د نېشنل فلیګ نن ز دې ته سلوټ کوم چې تاسو د نېشنل فلیګ لګولې دا ډیر زیات خولې ښکاری چې شي مې لګولې ده نېشنل فلیګ جنډا اوس نېشنل فلیګ وی اچھا دې ماشاءالله ډوره غور کړې ده کنه زبردست تاریخ خبره ده موږ پاکستان دا پاکستان سره مو هر څه مو پاکستان نو ظاهري خبره ده فلیګ خو به لګو ویسے موستلی که تاسو غور کړئ نو موست موږ پروګرامونو شته فلیګ لګیدلې ها ما وی چې ما دې ته نه دي کتلې کله چې ما ویندل زه ډېر زیاته خوشاله شوم چې ما دې دې سره خبرې وکم د خپل دې ټول مشرانو تاسو دا کم ټول سران ناشتي تاسو میډم چې دا جو ډېر دې خپل ښکاری دې خپل کوي او دې دا بایجان دا ترسکون پخله چې کوم رسی چې دې جوړې دلته دې دلته دې ته اوتر خواله نو ما دې دا څنګه رسی دې جوړې خدای ته ودګاری کوم نه بهاري ما
لگی گورم بے بہر تو زم یو جہان مننا یو جہان نن چلے نن چ سپخی گی اگے کے ریسیپی زمادہ خو زیات چلے نو منائے چلے نو ہیلپ آؤٹ کو مال کو نہ مزاق کئی جس در زما جس کا کامیڈی نو دیر مزیدار دے ہو نہ کا شیف ہم خوش رکھتے نہ نہ ہائی دیر تکڑا تکڑا گڈ مایو بل ریکویسٹ کو جی جی ماری چی تاسو کو دا وز دی کم دا زمون دا برادر چې دې دې چې دا کم دا غره اورې دا بوک چې دې جوړ کړې دي او یو دا بل ډراینګ چې دې کم کړې دي نو دلته زما تر ماشومان دي هغه یو سپیچ تیار کړې دي چې تاسو خوښ شي دا سپیچ تاسو ته ورته کوم دروي لګم بالکل تاسو لري لګل سي بالکل واتس اپ نمبر باندې تاسو را واستوي دا مونږ موږ به شیر کو بیا ډیره مننه ډیره مننه ډیره مننه ډیره مننه موږ سره پیغامونه راغلي دي د کابل د اړه ډیر زموږ میلمانه شي تاسو دا سکرین باندې کټم پیجز دا وایم وي سلامونه د خیبر سحر ټولو کارکونانو ته موږ له کابل څخه تاسو خبرونه ډیر په شوق سره ګورو موږ یو حاجی صاحب نور محمد اخونزاده ډاکټر کمال برکن او کاری وسیع الله دا چې دې ناس دا ملګری او دی خپل تصویر هم راستولې چې او تناس دی کنه ها دا وبا د سې دالاندې خوده لري تصویر خوده لري چې اسکو خبرونه سره ګورو خوان کوي زبردست دی لګیا دی چې اسکی او سره سره د خپل خبرو سره چې دینو خوان نه مخلي او سره سره ترانسمیشن هم ګوري بلم چې دې زموږ سره یو میسج د افغانستان نه راغلی دی وی سلام او د افغانستان نه زګل خان يم دا تاسو په سکرین باندې خوده لري شي او بس دا کوي دی خپل تصویر خو نه نه را لګلې دا دین علاوه چې دی یو بل هم د افغانستان د مسجدونو ډیر شیر اغلی نی بالکل اچھا ماشاءالله مطلب کی مجھے پروگرام افغانستان څخه خلک ډیر زیات ګوري سلامونه اونې کې هلی د خیبر ټلویزیون ټولو کال قران او لیدونکو ته وړاندې کوم ډاکټر نعمت الله تاسو په سکرین نامه سجو خایې ډاکټر نعمت الله محمد زیم د افغانستان جلال آباد څخه تاسو پروګرامونه ګورم او خیبر ټی وی مو خوښ ټلویزیون دی الله مو خوشاله لره وی اوس هم ورته ناس یم دا زموږ سره چې دی مختلف ښا دې کې اوس تاسو یو دا خبرو کوم تاسو د خپل دا میسج چې وګورم نو تاسو د خپل سوشل میډیا لینکس هم شیر کړی دي دا مکوي ځکه چې دلته تاسو که خبره اتره کوي صرف او صرف زموږ د افیشل پیجز باره کې خبره کولای شي زموږ د یوټیوب زموږ د فیسبوک د ای وی ټی چینلز نت ورک په نوم باندې که تاسو زموږ پروګرامونه نه ملایويږي دا غي طریقې کار دا دی AVT Khyber television دا چې تاسو ولي کوي ګنه نو یوټیوب کیمرا شي خیبر کیمرا شي فیسبوک کیمرا شي صحیح نو هغه افیشل پیجز باره کې خبرې کولای شي خپل پرسنل پیجز دلته مشر کوي دلته صرف او صرف کتا زوم پروګرامونو باره کې سره رائے لري هغه خبره کولای شي او دا اغه نه علاوه چې دنو کتا سو کې سر ټالنټ دی مونږ جوائن کول غواړي نو موست ویلکم نو دې کې مونږ لاول کو سکرینینګ پرې شي لاول مونږ پدې کې ګورو چې رقم میسج شامل اول پکا دي کم نه ہاں بریک ٹائم سلیم اخر جی بریک واخلی چرتا سو لگ سکریننگ کو مر دینا او سو بریک خل بیا با عالمگیر سرم خبر کو احمد شیر پلو ورجو فنائی سر ورجو او بل شاجی نندے خاموش ناستا کو سر خبر کو فی الحال پروگرام چا وسه دوڑے شاندمے ہو چا دبل من صرف صرف منگ سر او سے ہیپی برتھ Happy birthday to you. May you have you many more. Happy birthday to you. Happy birthday to dear Kevon. Happy birthday to you. ما اناونس کول کومګه اناونس کو جی چې نند کیوان صاحب چې نو هغه سالګری ورځ دا کلی دی دا نو فورن هغه کیک را واستو واو کیک را واستو لو چې احمد نه خوځا ما شوې دي دا سپیشلی بولټ پروف ګاډي کی را باقی دا باقی دا او دټس ګریټ او بیا دې غي سره سره چې نو دا ګلونه چې نو دا به زموږ د طرف نشي او او دا به مونږه کیوان حامد راجا چې دا ډالۍ کو کیوان یې هماري طرف سے آپ کے لیے باقی آپ کو ایک اور ہی ہم سارے مل کے گفٹ دیں گے لیکن فی الحال ہماری طرف سے ہاں
हर कोई अपना अपना देंगे सब मिलके अपना अपना गिफ्ट पूरा सबका एक साथ दोबारा द केक चिल्ड्रन के वन साहब रास्ता उच्च गोरा तासु दुमरा मीना जमा सर कोई दे टाइम के प्रोग्राम के तासु अनाउंस का दे खबर द पूरा एपिसोड मुकेवान वाला बर्थ सेलिब्रेट कर आमिर राजा मंगा कशर दे मंगा लाडला दे ओके मंगा देर जेट लाडला दे मंगा देर ग्रैंड दे आओ गोरा सम पर खैबर टीवी के टू टीवी दे टोल माने केवान आमिर राजा सब मैं दे کوری پریخی بچی پریخی ټول ور سره نه مخستانه پورې دلته کام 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 کیوان کنه الویز ایٹ ورک کا خپل سٹیٹس اچھا کیوان مجھے ایک اور چیز سے بڑا پسند ہے ہمیشہ ہر ایتے اپنے سب امپلائیز کو جب عیدی دیتے ہیں نا بڑا مزہ آ جاتا ہے عیدی دیتے ہیں واہ واہ ہاں جی نو دا کیک کٹ کو بھی کٹ کو خو بچی نے سلیکٹ کونه ته پوسنه او بیا کې نه پسی عالمگیر پلا برېسو عالمگیر ګلای او بلا خبره تاسو سره کوونه غواړم چې تاسو مطلب انګلیش پوئټری کوي ور سره خپل سبق موای ور سره کوم د خپل فیلډ باندې فوکس کوي دا ته وایا چې دا انګلیش پوئټری چې چا نه انسپایر یې چې چا ول بوکس تا ویلی دي چا ول پوئټری چې هغه ته ګوري نو هغه ته مایند راځي یار زم کدا سم ډیر خوي ما چې کوم دې نو ریسنٹلی چې کوم بوکس ویل دی هغه کې د 21st سنچری چې کوم زمونږ رائټرز دی انګلیش پوئټری نجوا زیبین دا یو ینګ پبلو دی روپی کور دا د دای پوئټری بوکس ما ریډ کړی دی بیا چې کوم دنو نو جنرال بوکس ما ریډ کړی دی فیورټ کم یو دا کم پوئټ دی فیورټ ینګ پبلو دا ول فیورټ دا خانو هغه پوئټری کې دا څه کم میسج جوړی ته وای چې هغه ماته ډیر ښه لګي دا هغه پوئټری هم د سلف هیلپ بار کې دا او مختلف میسجز دی پکې سوسایټی بار کې چې کوم پوئټری دا او د سوسایټي بمونګه څنګه خکو کمیونیکیشن ریلیشن شپس کی کمیونیکیشن کور کی کمیونیکیشن ټول دې باره کې کم جنو دا غي پوئټری دا اچھا زبردست اچھا بل خبر بنه کوونه غواړم عالمگیر لکه اوس خو ماشاءالله ته ینګ او د ینګیش ډیر کارونه کې لګیا لکه ملټی ټاسک خپل مایند ته ورکړی دی لګیا فیوچر چې دسه پلانز دی مطلب ډاکټر خو الحمدلله ته جوړ شه ته دوه قابلیت یې نو ته ودا ورسره شاعرین کې په بخاله کوئی دا خبران کې ډاکټر شاعر هم دا او ډاکټر چې کې شاعری کړې ده کنه دا کتاب دی ټایټل تتا سو ګورې کنه دا دا یو شاعر سړی کتاب نه ښکاری دا هم دا ډاکټر کتاب ښکاری ډاکټر کتاب ښکاری دا ټایټل کتا سو ګورې کنه دا وره هارت بیټ پکې لګې رې ټک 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 پورا ایکس رے دی ای سی جی دا پکې ها عالمگیر ٹک ٹاکر والے جوڑنا شوئے ون ویلنگ با دیکھا والے نور مسئلے مسائل لگ کے طرف کا میں انٹرسٹ نہیں تھی تو تم را کم عمر کی شاعری نن سبا خوچ چھ فیملی نے گورے ابو ما شمال ٹک ٹاکران دی ینگ ایج کی میچور دا ون ویلنگ کئی خو آفرین دے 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 والدین دے دے کوئن دے مین دو تا چھ دے میڈیکل کے دے دے ایڈمیشن دے دے انشاءاللہ ڈاکٹر جو چھے آو ڈاکٹر سرا دے دیو دیر خ د انګریزي زبې شاعر دا کتاب شایع کړی د امازون نه شایع شوی دا یو اعزاز د زمنګ د خپل ملک او د پښتو د پاره بالکل شاه جی خبره کې به یو خبره دای اټ کوما چې ال تک خدا شایع شو خو دنیا ته اوس دوباره خیبر ٹی وی چې دینو دا و خایو یس او خیبر ٹی وی دا وتیره دا دا سٹایل دی چې ینګ جنریشن او نو کم کریټیو او اچیور چې دی هغه خپل پلیټ فارم چې دی واشګاف انداز لاغه پی بس ته دا سم کوم چې عالمگیر نه باخري سوال پتو کو عالمگیر نه فلک چانس پاور کو عالمگیر ته پوس کوم کنه جی جی خپل یو فیورټ چې پدی کې د کما سټانزا دا یو سټانزا دی چې هغه راته لګو وای او بیا مو په پویوم کې څه کته ما انګریزي ډیر خراب نه نه بچې نه زما خراب ته انګریزي باندې خپو وي دا انګریزي بچې خو بارل کوم انګریزي ګروپس کې راځي کرا پکې ډېر خپويږي اپا میسجز پوي نو په میسجز پوي کې دا څه ډرامې کې ډرامې باز دا زه اصل کې زما خو چې کم دنو فیورټ خبره تاسو وکړه پورا وګ زما فیورټ دی خو چلو چې کم دې را فیورټ سٹارټ والا پوئم بچ کم دې سٹارټ نه مزه یو پوئم هم تاسو ته چې دا د دې بک د غوم کای چې زمونږ بک کې سلی کلی دی او د لایف بارا کې هم یو اور وی ور کای دا پوئم ما په یو خاص پیټرن کې لیکل دی د چتا سو دغه کای او خو دلته نو دا به خاص پیټرن برازي د دې ټاول شای داسې دی او دی بالکل دغه څه بالکل داسې بوس کارا ستاسو بهش کارا کی
یاسر لگے خکارا کدا پیج دیکھو کبھی فرنٹ فرسٹ پیج دا آو دا پورا جیومیٹریکل شیپ جوڑ شے وے نا دا ای دا سے پورا جیومیٹریکل شیپ راغل ہے دا پوئم دے بیفور دا سٹارٹ دا دا بک سٹارٹ کے دو نمخ کے بیفور دا سٹارٹ دیئر از برتھ اینڈ دیئر از ڈیتھ ٹو پیجز آف ورلڈلی لائف ریٹن فار آل آلریڈی بائی گاڈ بالکل And then there is an unwritten trial between birth and death. Blank pages where millions are lost, but who is lost is not lost forever. This are bhi ayo lines no room che losing yourself is not a loss. Losing yourself forever is. And no man ever is lost forever. If have a little faith in him and himself. Exactly, yeah, exactly. Yeah. Zabardast. No doubt. call de. Oh, I'm so khudera gehri sochitalem. Assalamu alaikum. Assalamu alaikum, ji. Ji, wa alaikum assalam. Cho khabar e kolakum ji, call kare da. Jalil bhai, zaman mulakhil khabar e kam koit na ji. Zaman mulakhil se, assalamu alaikum, sangai ta sukhai ji. Ta sukhai, Jalil bhai, der zabardast program hum shuru kar de aur za dona nan khushhal hai mujhe jaunga ma shuman dona talented di alamgir well done za kyunki time sa sara mukhtasar de zabardast chita silsila jari saate der zabardast ٹیلنٹ ایکسپلور چھ دے دادا وقت ڈیر ضروری دے عالمگیر انگلش پوئٹری چھ دا زمون گم فیورٹ سبجیکٹ دے تا یو سوال در رکھوم چھ پی بی شیلے کیٹ کیٹ یا ملٹن پدی کستا کم شاعر چھ دے کم شاعر نتا انسپائر ہے او پی بی شیلے چھ دے انگلش پوئٹری کے پوئٹ آف اسکیپ چھ دے آغا چاہ تو وی لکھی گی او پوئٹ آف اسکیپ چھ دے اگر سلہ کا ملٹن چھ دے اگر دا پوئٹ آف لو دے او ویلیم ورڈس ورتھ او ویلیم ورڈس ورتھ چھ دے پوئٹ آف نیچر چھ دے اگر نہ سستا سونا متاثر ہے چونکہ ٹائم لگ دے نو زمونگا دا سوال چھ دے دا پارا نا چھ دا ٹیلنٹ مونگا ایکسپلور کرو برور تا سوال سوالا سوال دیو سوالات مونگا نا ایٹ لیس یو سوال جواب خودر کی زمان ملاخیل سے زمونگا دیر درون چھ دے نو آغا کالر دے او دی ہمیشہ زمونگا پا مختلف پروگرامونو کی زمونگا دیر اخل آر خودا نا کئی او دیر مونگا پس دیو کالو کو یعنی دیر یا علمگیر کنفیوز کرے ماتے لگی سیدہ دائی وی چھ تاسو دا چانہ انسپائر یا دائی چھ کم پوئٹس نیمز واغ استل دا کلاسیکل پوئٹس تھی چھ کم 15th, 16th, 17th سینچری کے ما تاسو دا چھ سنگا ہوگی زمان چھ کم پوئٹری انسپیریشن دیا دا 21st سینچری پوئٹس نا دے کم زمونگا اسانے ٹرینڈ دے فری ورس پوئٹری والا ٹرینڈ چھ کم دے اوے کے چھ کم دنو دا کنیمز ما تا استوا غستل او خاص کر چھ کم دنو زما پ کے ینگ پیبلو چھ کم دنو فیورٹ تے فیورٹ تے پچ کم دو پوائنٹس وا دو نامونا وا غسل غو چھ تاسو لا فی الحال غو ریڈنگ نہ کر ما ریڈ کڑی جی جی خو ڈیر کم لگا کلاسیکل پوئٹری ما دو رن دے ریڈ کڑی زمان مولا خیر صاحب چھ کم پوائنٹ خبر او کا دچا چھ بارہ کے چھ نہ کوئی پختنا او کا اغا دا بیل ایج او کلاسیکل چھ نو شاعر اغا دا 21st سینچری دا دور حاضر مارڈرن ماڈرن شاعر کے چھے اگوی کم فیورٹ تے آغا ما ہوئی ہوئے خو بارال دمرا خط طریقے سر اگوی پروگرامو کتلو بیا دمرا کوئسچن چنین آغا تا ناگوی را ہوئیس تو آغا ما اپریشیٹ کو خو چونکہ زمونگا ینگ معشومان دغا سے ٹیلنٹ چھے دے آغای مونگا را مخامخ کو نو کلم چھے لکا یو شو کے کل پروگرامز کی گی گنا او بیا دغا سے غٹ لیول بانے ما کتلی چھے نور شوز کے کل کی گی اگوی باقاعدہ پرپریشن کئی خو ویل ڈن چھے دمرا بہترین جواب چنین آغوی بالکل نا بیچے شک نشتا ماشاءاللہ علمگیر دیٹ انٹر دا علمگیر ماتا نے سوال کڑے بچے چھے فیوچر چھے ڈاکٹر خوبت الحمدللہ جوڑے جی شاعری بتا در کم جی طرح سے شاعری جی اردو باندې بتا را جی کہ صرف انگلش پتک ہے زما فی الحال ارادہ نشتے وقت وقت سرا کا ٹائم ملاو شو میڈیکل سٹڈی سرا ایڈجسٹ کی جی بالکل میڈیکل بی بی ایس سیدھے شاعری کی کہیں ہاں جی او پی ایچ ڈی چے دے کنا یہ دے سی ایم بی بی ایس بکس شاعری کی لی او اللہ چے دس نہیں کنے بی بی ایس ایگزام سے ٹول اخبل پوئٹری ورتا ولی کی چدا ما پوئٹری دا خیر نہیں ہے ادھر تو ہے چے ماشاءاللہ تاسو پیرنٹس سے کم ڈیر سے تربیت کرے دا ډیر زویم چې خ مو سي دغه شاجي خبره ډیره تبر د عمر چې خلک نن سبا چې کم ټرند دا سوشل اپس باندې ډیر زیات ایکټیو دی او بس دغه ډریسینګ دی او یو نو ټیک ټاک سره داسې زونه جوړي سو ون ویلینګ کې سوچې
او ماشاءالله تر ډیر زیات ینګ چې میچور یې نو دې کریډټ ته خپل پیرنټس سوار کې یا چابل نه فیملی چې داس چا داس ستا سمان دي تربیت دغه چې یاره بچي داس نه داس به کې ګایډ لاین چا در کړه دا زما پیرنټس چې کوم دي زما والد سے ډاکټر جان زیب چې کوم دي نو هغه یوم او جی هغه یوم ډاکټر دي هغه چې کوم دي نو مونږه وخت سر نه چې کوم دي نو خو دغه مان دي چې کوم دي نو ساتلی یو دک هغه ٹک ٹاک وغیرہ طرف تے زمونگا انٹرسٹ نشتے دا سے تربیت را لے کڑے ریڈنگ کرے بس جی بالکل جی او چکم دے نو ور سرا زمونگا ٹیچرز چکم دی زما یو ٹیچر دے سر عطیف زبینو مخلم زما ڈیر خوک ٹیچر دے دا بک مگئی نہ ما چکم دے نو ریویو کڑے ہم دے او بیا پروفیسر مختار صاحب چکم دے نو زما بک ریویو کڑے او گئی پی ریویو ہم لکھ لیوا اغه ما چې کوم دنه خپل پیجز وغیرہ باندې زما چې کوم اکاؤنٹ ته اغه نه ما شیئر کړی دا او د کس په زمونږ پاکستان نور چې کوم دی رائټرز چې کوم دی ینګ نو اغه نه هم چې کوم دنه ما سلیکټ ډیر انسپریشن اغسته دی پاکستان کې زبردست رازو جلیل صاحب پلا یو میسج دی یو میسج دی یو من جی او دا منګره چې ګیله کوي کنه اغه دا ګیله کړو چې د افغانستان میسجونه تاسو شیئر کوي نو رورا تا چې کوم تصویر را لګلې نه دا په سکرین زنه شم هودلې د ماشوم تصویر دې خوشاته او سره کوم برانډینګ چې وی کنه لکه فرست کز نمونه نشم غسته چې شاته اوس د سشي مشورتیا کیږي دا یاد ساته چې موږ په ټلویزیون چینل باندې اونیر کولې نشو نو یو کې خوچې دې ماشوم شرټ نه دی چولې او یو چې دې هغه کې شاته برانډینګ دې نه دواړه خبرې مې تا توکړي او استاد نوم دې ارشد چار سدې نه تا میسج کړي دې چیرہ زمانہ میسج چې دې هغه شامل کړي ارشد ما ته وایم چې خبر وکړه نو راشه ته دا وګوره چیک کړه چې دا افغانستان نه ډیر شی چې دې میسجونه دا دې اوسم دا روان دي دا میسج تاسو په سکرین خوای سلام اول دا چې دا افغانستان نه میسجونه چې مونږ جون رنگ کې ایکسپیکټ کو تاسو لګیا دلته مونږ ته کوي سلامونه د خیبر سحر پروگرام دا مونږ هنرمند انجینیر وسیم کاری کاری بدبخت اوه ښه خوش دل ارمان د کابل څخه ستاسو پروگرام ګورو دښو جی او دیم سه یو تصویر مسوینه مناستولې دی کنه د خپل تصویر راستولې دی که تاسو ګورئ دښو جی سکرین باندې بخکاری او دا یو کس دی په اردو کې ټیکسټ لیکل نه اردو کې ملي کیږي په پښتو کې لیکي اصل بیا بلم په اردو کې راغله دی او اسلام علیکم میں خیبر سحر کې سب پروگرام دیکھتا ہوں اور پسند کرتا ہوں اگر تب پختو لکل نہ ورتی اگر تب پختو لکل شاید نہ ور کئی کنا دا بہت سے موبائلوں میں کی بورڈ میں بھی نہیں ہوتا دا یو ماشوم او خای جی دا یو سڑے دیر زیات وقت نہ چدی وہی چھ زمانہ زوی دے او دا تسو تاسو خای تاسو زوی ماشاءاللہ تسو خود لو ہاں پورے سر کال دا ائی تھنک سو جلیل صاحب کال والو والی جی والی خاجی السلام علیکم وعلیکم السلام جی میڈم سنگھ تاسو الحمدللہ جی روزان تاسو شیو طبیعت مشکدا لکم جی نے مو کال کڑے دا یا الحمدللہ زه خیم د وزیرستان جنوبی وزیرستان هم کړی دی کال خا تاسو ول خوب نام چره زما نام ساحل دی ساحل کای تاسو تر کلی وایو چې ونه غواړو ډیر ډیر مننه تاسو پر ګران ته نن چې ټول نه خاص تاسو کاری هغه تاسو زوښه مننه اچھا ته دا خپل ټی आवाज خو لږ کم کا کنه برورا زما د تیجا یا زوکا دندو میډم نو بیا ما ته خو خپل आवाज واپس راځي دا ولې یو څه ډېر دي جی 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 دې طرف ته براشي صرف مونږ د چنيانو پکار دي پرویز بھائی بوم دې طرف ته راځي او پرویز بھائی بوم مونږ طرف ته خایو جی چې مونږ خو یو طرف ته چنيانو اغا چکن کڑای چې دینو سوري چکن پالک چنيانو جوړو بل طرف ته مونږ چکن سٹیم روسٹ چنيانو اغا یې ہے ہمیشہ دا پارٹی دا پارا مونگا لگ زیاد سزونا چھنے نو آگا کو دو دے حاضر دا رہے سے پیچھنے نو ماتا ستا در کوم چھنے جی تاسو گو رہے چھنے مونگا سٹیم تا کمی خو اے ہی اس چھنے نو آگا سہار دا دری غٹ سائز کی چھنے نو آگا چکن سٹیم روز ہمیشہ دا وڈو چکن خلق جوڑی خود دالنگ غٹ تے مسالہ ماتا ستا ویلیو چھنے ما پدی بانے سس لگا اولی دا پہلا ما یا اوپا دا غکی خو چھنے ماوی چھنے دین اوبلان دے ہوزی خوبیا ماتا محسوس چھنے دے خپل یو خوشبوئی یو خوند دی چې هغه وګو کې تنه لاړ شي نو له هغه دا وببا ز په دې ډرای کوم او چې به کوم او که فرض کو چې نشو نو بیا چې پلاو په کوم یا څه په کوم په کې به استعمال کوم سید جی دا خوشو زمونږه چکن سټیم ریسیپی چې دا بالکل اوس ډن دی پوخته سیدا دا صرف فرای کول دا او د دې بل طرف ته پنای سکړی هغه په خپل وای پنای تا سکړی دی ما دا پوخ کړي ما بس او خو کوا کنه چې ریسیپی دې څنګه جوړه کړی دا پروسس تاسو لیتې ځکه چې پنای یو ډیر زیات خو
کوکنگ کا وہ والا دے ہمیشہ دا افغانی تکا دا ڈیرا جاتا خجوڑائی و انشاءاللہ راتلون کے وقت کے بابیا منگا غم دلتا جوڑو اوس تے سکڑی اگا ہوا دے کی تروس خمائی چھے یواز دا چمچے وا نہ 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 سیریسلی مزاق نہ نہ سیریسلی کول کارو نہ تکڑے بارل لک ریسیپی دی کتلا اویل منگا واغستو اویل کے پیاز فرائی کو فرائی کولو نہ پسو گدرک او مسالے مو اچو چکن مو اچو مکس مو ٹماٹر کی داغ دے مرچ کے مرچ کے او دا تیار دے چکن پالک چ دینو آغا بالکل تیار ریسیپی دری منٹ پاتی دی زم جڑا کیک سیریمنی کے تاس زکا چ دری منٹ پاتی دی او پروگرام ٹائم ختم دونوں والدا ختم نینو بس ناراضی جدا ٹول بورس دا کیک بکٹ کو علمگیر تم راشا بچے تم را تا خوشحالی چم دا کیک کٹ کو تم راشا اللہ پاک اللہ پاک تے علمگیر نورم کامیاب کی او بسم اللہ اجی سے او ممتے میں براؤن او یو یو پریشے دا تے او چالان کا اوکے زی چالان کما او یو میل مت اوکے زب چالان کما فدی بند دے خراب دا کی ولا کی گنا بیا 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 ہوا سم ہا پدی بند کی لائٹر مار لگے گی دا سرش کو رو گنے کے بیک گئی بس لائٹر بند بوکو بس دا غدی شاہ جی دا وګړه د خوشاله مو کې چې نه خوشاله چې سمره تاسو سیلیبریټ کوي هغه سیوا کیږي او غم چې یو بل سره شیر کوي نو هغه کمیږي دی خوشا دا خپل جی دا شاه اسماعیل بای کوي او راشه دا پوینټ دا ینګ پوینټ چې نه دا راشه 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 عالمگیر تم راشه راشه عالمگیر تم راشه ته بم سه یاد ساتي چې پروډوسر لانچ کې زه د هپی برتھ سندره په پارسی کوه پارسی کوه تم راشه ته تم سال روز تا والو د هپی برتھ ټو یو مړه زه په پارسی کوه هپی برتھ زه په پارسی کوه مثلا سال روز تا والدت مبارک ای شاخه گل پرخنده باشی تا جهان است تا بنده باشی سال روز تا والدت مبارک یعنی مطلب دار تا والدت مبارک یعنی استاسو اب اگر اپ زوم پر پڑھنے پوئے گا اردو کی بمت ہے اور سندر ڈائریک جی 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 جنگل میں منگل تیرے ہی دم سے سب نے یہ شور مچایا ہے سالگرہ کا دن آیا ہے سالگرہ کا دن آیا ہے جنگل میں منگل تیرے ہی دم سے جنگل میں منگل تیرے ہی دم سے سب نے یہ شور مچایا ہے تمہاری بھی آواز نکلتی ہے آیا ہے زبدل تک یو خبرو کما چې د دې کم پارٹی چې دنو هغه به ما خام چې دنو هغه به کیږي هو ادا ده چې په دې ټایم کې اوی چې کله اوی چې موږ ته مبارک باد را کو نو کې مان سر چې دنو کې کرا واسو چې دا زما د طرف نه تاسو یو فلال سحر ناشته کې وخورئ به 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 په تو تر کې به ادا دعا تاسو ته کو چې الله تعالی دې تاسو ته په جون کې ډیره خوشحالي ان در کې صحت من جون چې دنو هغه در کې او نیک او سالکا چې کم هغه جون په هی طریقے سره بالکل جی امين خوشاله اوسه بعد اوسه بریالي اوسه او د ټولو مننه او د تا خو ډیره ډیره زیاته مننه بچی چې تراغه زمونږه بیسټ ویشز ستا سره دی ان شاء الله چې ته مخ کې به نور چرته چینل ته زینو تا ته به یاد وي چې ته ټولو نړم بنی په ای وی ټی خیبر راغلی جی اګران کتن کو پروگرام اوس ټایم هم ختم سلای امید درم چې نن چې کوم اپیسود دا غو تاسو ډیر زیات خوش سلای ان شاء الله بل جمعه ته تاسو سره بیا ملاقات کی نو موږ ټولو ته موږ پورا ټیم ته راکو اجازه الله حافظ پاکستان زندہ باد